سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گھر اندر موجود نے نام میرے پیغمبر آئے ویکھیا مدیہ شدارو قطارو دیا پنگا نے آقا فرماتے نے ماں یبکی کہ یا عائشہ عائشہ تو کیوں رون دی پنگے محبوب سونیا میرے کوڑے کہ یہودن لڑکی آیا کر دیئے تے گنا باتا کریا کر دیئے آج جو میرے کوڑ آئیے تے جلدی جلدی میں کہہ کے گئیے آدھا کلہ من عذاب القبر عائشہ اللہ تنو عذاب قبر تو محبوب فرمائے محبوبہ میں رون دی پنگا میں ڈر لگتا پیا ہے کیا واقعی برے بندے نو قبر درداب ہندائے تے میرے پیغمبر دیاں کند وچوں چھلک کر کے خنجر نکل آئے اور میرے پیغمبر فرماتے نے ہاں عائشہ برے بندے نو قبر درداب دتا جاندا ہے کون عائشہ روندی پئی ہے جڑی دنیا تے بھی پیغمبر دی بیوی ہے تے جنت اندر بھی پیغمبر دی بیوی ہے کون ماں عائشہ روندی پئی ہے اج تیری بیٹی تے ماں تے سر تے تو پٹا کسے ٹیکسٹائل مل دا بڑیا کھویا لیکن ماں عائشہ تے سر تے تو پٹا رب نے سورہ نور دا کروا دیتا ہے او ماں روندی پئی ہے اونوں قبر تو ڈر لگدا ہے اج دے فٹنگ والا لباس پاڑ والی نوں ڈر کیوں نہیں لگدا جڑا جنت محل ہے جڑی دنیا تے پیغمبر دی بیوی ہے اونوں ڈر پیا لگدا ہے اج دی مغربی تہذیب اندر رنگی جان والی عورت نوں قبر کولوں ڈر کیوں نہیں لگدا وہ جڑی جنت اندر پیغمبر دی بیوی بنے گی جدی جنت تو تصویر میرے پیغمبر دے کول جبریل لے کر کے آئے نے اس عورت نوں ڈر پیا لگدا ہے اج دی ہاتھ بازو پان والی نوں ڈر کیوں نہیں لگدا پیا حضرات تیزی وقار آئیے اپنے اپنے دل اندر قبر دا عذاب جو دا ڈر پیدا کیجئے